تیرا مسئلہ وچ نہیں رہندا تو اج کری جے علم تجدینی فاتی ابا بکری میں دنیا تے نہ ہواں تا مسئلہ ابو بکر تو پوچھی مسئلہ کس تو پوچھی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو مسئلہ پوچھ گنی ما سب اللہ فی صدری اللہ سبب تو فی صدر ابی بکری او لوگو جو کچھ اللہ میں نو علم دیتا ہے وہ سارا علم میں ابو بکر دے سینے میں پلٹ دیتا ہے ابو بکر صدیق نو میں مسئلہ سمجھا دیتا ہے پڑھا دیتا ہے جیڑا توڑا سوال دا جواب میں محمد آکھو صلی اللہ دے نبی دا نا آوے تا کے پڑھین دا ہے سارے تا نہیں پڑھیا ول تو سب بعد حویلی تو باہر نکل کے آکسو یہ تا درود نہیں پڑھ دے یہ تا درود نو نہیں منیں دے فتوے تو صلی اللہ تے درود میں بیٹھا پڑھ دا آکھو صلی اللہ دے پاک پیغمبر دا نام نامی اس میں گرامی آوے تا اکھین دے صلی اللہ علیہ وسلم نفل عبادتہ وچوں افضل ترین عبادت میرے نبی تے درود پڑھنا تے نبی تے درود بندہ اپنی طاقت نال نہیں پڑھ سکدا اپنی طاقت نال پہنچا نہیں سکدا اپنی طاقت نال پڑھ نہیں سکدا اسے واسطے نبی کریم نے آکھیا جداں وی درود پڑھیا کرو تہاڈی طاقت نہیں میری تعریف کرنا درود دا معنی تعریف ہوندا ہے درود دا معنی پیغمبر محمد الرسول اللہ دی عظمت تے رفت بیان کرنی اللہ دے پاک پیغمبر دے کمال تے جمال تے جلال تے اقبال دا ذکر کرنا اللہ دے نبی دی رفت تے بلندی تے عظمت تے عظمت نظمت تے نغمت تے حشمت رفت جلالت جمالت عدالت ادارت صدارت عظامت نظامت قیادت سیادت عبادت ریاضت تلاوت حجت لجت سنت جمت حجت عظمت نظمت حزمت خلوت جلوت عزت رفت بلندی ترقی تجلی تعلی تسلی تکمل تجمل تنور تصور اعلان اتقان عرفان بیان قلب جنان لسان آن تے شان ایمان فرقان برہان قرآن محمد الرسول اللہ دا کمال پیغمبر دی سیرت تے صورت بصیرت بصارت پیغمبر دا حسن جمال جلال پیغمبر دی جبین تے امین پیغمبر دا شریف تے ظریف تے پیغمبر دا حرف تے طرف پیغمبر دا عین تے بین پیغمبر دا سین تے شین پیغمبر دا قط تے صدر پیغمبر دی ظلمت تے جمت پیغمبر دے رجلین تے پیغمبر دے عنین پیغمبر دے اسنین تے شفتین پیغمبر دے رکبتین تے رجلین پیغمبر دے شمسین تے کمرین پیغمبر دے عضدین تے یدین پیغمبر دے وزیرین تے مشیرین او پیغمبر دا حسن تے جلال تے جمال اے جتنیاں تعریفاں بندہ کریں دے اے پیغمبر محمد کریم تے درود پڑھن والا تعریفاں کر رہے ہوں گے مگر اللہ دے پاک پیغمبر فرمان دے جتنے اللہ میں نو کمال دیتے ہیں جتنی اللہ نے میں نو رفت دیتی ہے او قنات والے ہو لیما اللہ ہے وقت ایسا وقت بھی میں ہوتے عظمت شان دائے اللہ تے میرے درمیان کمانا دا فاصلہ رہ گیا ہے جتھے میں اللہ نال بن کے ہم کلام کھلاؤں دامی اتھے جبریل بھی درمیان اچ نہیں نوری بھی نہیں ناری بھی نہیں زمین علی بھی نہیں آسمان علی بھی نہیں جتھے اللہ نے میں نو مقام بلندی داتا کیتا اس بلندی تک دنیا دی کوئی طاقت نہیں پہنچ سکتی جتھے میرے رب نے پہنچایا اس وقت جدہ میری تعریف کرنی ہوئے اپنا کیتی کرو اللہ نو درخواست دے کے آکھا کرو اللہم صلی علی محمد